جہان والا، تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا، تبارک اودیاں خوبیاں دی کوئی حد نہیں، اس تے سوائے اللہ تو نہیں بولیا جاندا۔ اسی نے سبحان اللہ ما و بحمدہ و تبارک اسم و تبارک اللہ، یا بڑے آ ہور جنہاں نوں رب نے برکتاں دی، مگر تبارک کوئی نہیں۔ اے جڑا ہن ایڈا مبالغے دا سی گا، اے صرف خدا دی ذات لئی ہے کہ اودیاں خوبیاں دی کوئی حد نہیں آؤں، غیر محدود خوبیاں دا مالک ہے۔ فرمایا اینیاں لا تعداد اور غیر محدود خوبیاں والا اللہ جن نے فرقان نو اتاریا، کی کریے دے نو چلے گیا تے پھر جمعے دے وچ رہ دینا۔ فرمایا تبارک اللہ، نہ اودیاں خوبیاں تسی حساب چ لیا سکدے جے، تہاڈے وہم و گمان تو پرے۔ اے برو از وہم و کالو کی لمن خاک بر فرق منو تمثیل من، لارا زور جنا لاؤنا جو تو بیان کر رہا ہے اللہ تو پرے، اے تیری سمجھو کرو پرے بر، تو ایویں اوکھا ہون دیا وہ اللہ نہیں جڑا قابو آ جائے۔ تبارک، وہ خوبیاں، وہ کمالات، وہ اوصاف غیر محدود ہے۔